وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشقالنا. امداد کن از بحر غم آزاد کن. در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا. ناقصارا پیر کامل کاملارا رہنما. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاة والسلام علیک یا سید یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سید یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سید یا نبی اللہ وعلا آلک واصحابک یا سیدنا و مولانا حضرت محمد رسول اللہ. بے شمار حمداں تعریفاں ثناواں اللہ تعالی واسطے جو وحدہ لا شریک ہے، اور درود نبی کریم رؤوف الرحیم تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسبنا دے اندر عرض کرن تو بعد نہایت ہی واجب الاحترام معزز محترم سامعین کرام، اج دا جمعۃ المبارک اسی لوگ حاضر ہاں. اللہ تعالیٰ ساری حاضری قبول اور منظور فرمائے اور سارے واسطے بخشش دا ذریعہ بنے. اج حکم ملا ہے، حکم کے مطابق
اج حضور علیہ الصلوۃ والسلام دے نانکیاں دا کچھ ذکر کرنا ہے اور کچھ ذکر حضور علیہ الصلوۃ والسلام دے دادکیاں دا کرنا ہے، کیونکہ دوستاں نے فرمائش کی ہے تو فرمائش کے مطابق میں انشاءاللہ چند معروضات تھوڑی خدمت عرض کرنے کی کوشش کراں گا۔ اللہ تعالیٰ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ جڑی آیات مقدسہ میں تلاوت کیتی ہے قرآن پاک کے اندروں دوران خطبہ، اللہ تبارک و تعالیٰ نے اس آیات مبارکہ کے اندر ارشاد فرمایا، اللہ تعالیٰ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ رب تعالیٰ نے فرمایا کہ میں مومنین تے احسان فرمایا، کی احسان فرمایا اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، کہ انہاں دے وچ میں اپنا عظمتاں والا شانہ والا رسول بھیجا۔ احسان کنہ تے ہے؟ مومنین تے۔ احسان مومنہ تے ہے، لیکن حضور علیہ الصلوۃ والسلام ساری کائنات واسطے رسول بن کے آئے ہیں۔ رسول ساری کائنات واسطے بن کے آئے ہیں، لیکن رب تعالیٰ نے احسان مومنین تے فرمایا ہے۔ عرض کیتی یا اللہ اے مومن کون ہوندے نے؟ فرمایا کہ جڑے میرے محبوب دے غلام بن گئے وہ مومن بن گئے، جنہ مدینے دے تاجدار دی غلامی اختیار کر لئی، غلامی دا پٹا اپنے گل وچ پا لیا، او مومن بن گئے، اور جنہ نے ٹھکرا دیتا منافق بن گئے۔ تائیں واسطے اللہ تعالیٰ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ رب تعالیٰ نے فرمایا کہ میں مومنین تے احسان کیتا، انہاں وچ اپنا رسول بھیجا۔ عرض کیتی یا رب العالمین اے مومن کون ہوندے نے؟ رب تعالیٰ نے فرمایا جڑے میرے محبوب دے غلام بن گئے وہ پکے مومن بن گئے۔ احسان مومنہ تے ہے، لیکن آقا امام الانبیاء ساری کائنات واسطے رسول بن کے تشریف لے آئے۔ میرے آقا امام الانبیاء پرندیاں دے بھی رسول بن کے آئے، چرندیاں دے بھی رسول بن کے آئے۔ میرے آقا امام الانبیاء جانوراں دے بھی رسول بن کے آئے نے۔ میرے آقا امام الانبیاء پہاڑاں دے بھی رسول بن کے آئے نے۔ ساری کائنات دے ذرے ذرے واسطے آقا امام الانبیاء رسول بن کے آئے نے۔ الحضرت فرماتے نے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ نہ ہو تو کچھ نہ ہو۔ اس صدقہ مدینے والے دا کائنات وسدی پئی ہے تو آمنہ دے لال کو صدقے وسدی پئی ہے۔ الحضرت فرماتے نے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو۔ جان ہے وہ جہان کی، میرے آقا امام الانبیاء کائنات دی جان نے، جان ہے وہ
जहान की जान है तो जहान है। कायनात चल रही है तो आका इमाम लंबिया दे सदके चल रही है। आ मेरे मुसलमान भाई जेड़े लड़ लग गए आका इमाम लंबिया दे, जिन्ना निस्बत आका इमाम लंबिया दे नाल कर लई, ओ मकाम ले गए, ओ मर्तबे ले गए। आ मेरे मुसलमान भाई, मेरे आका इमाम लंबिया दे असहाब आला, हुजूर दे असहाब आला क्यों निस्बत मुस्तफा दे नाल है। मेरे आका की आल आला क्यों निस्बत मदीने वाले मुस्तफा दे नाल है। आ मेरे मुसलमान भाई, जिस चीज नूं निस्बत आका इमाम लंबिया दे नाल हो गई है, वो हर चीज अपने अपने मकाम ते आला हो गई है। जेड़े पत्थरां नूं निस्बत आका इमाम लंबिया दे नाल हो गई, कायनात विच उन्हां वर्गे पत्थर कोई नहीं। आ मेरे मुसलमान भाई, जिस चीज नूं भी निस्बत हो गई है, कायनात विच ओदे वर्गी शै कोई नहीं। और मेरे आका इमाम लंबिया दे असहाब आला, आल आला, औलाद आला, बल्कि मेरे आका इमाम लंबिया दे वालिदैन पूरी कायनात विच आला ने। इस तरह हर हर चीज अपने मकाम ते आला है, हुजूर दे नाल निस्बत रखण वाली। इसे तरह पूरी कायनात विच मेरे आका इमाम लंबिया दे वालिदैन, सब दे वालिदैन। एक पान दे मौलवी उठी पे कहन लगे जे हुजूर दे वालिदैन माज़अल्लाह वो ते मुशरक है, उन्हां ते कलमा ही नहीं पढ़ा, लिहाजा वो जन्नत विच नहीं जाते, नाउज़ु बिल्लाह। मैं क्या इमाम इस्माइल हकी रहमतुल्लाह तआला ने 10 जानवर लिखे ने जिहड़े क़यामत वाले दिन जन्नत विच जावणगे। इमाम इस्माइल हकी ने 10 जानवर ऐसे लिखे ने जिहड़े क़यामत वाले दिन जन्नत विच जावणगे। आप लिखते ने ओ दुम्बा जेड़ा सैयदना इब्राहीम अलैहिस्सलाम ने इस्माइल अलैहिस्सलाम दी जगह ते ज़िबा कीता, ओ दुम्बा क़यामत वाले दिन जन्नत विच जावेगा। और ओ जनाब जी वच्छा जेड़ा सैयदना इब्राहीम अलैहिस्सलाम ने फरिश्तियां दी दावत विच पकाया हा, ओ वच्छा भी क़यामत वाले दिन जन्नत विच जावेगा। जनाबे वाला ओ कीड़ी जेड़ी हजरत सैयदना सुलेमान अलैहिस्सलाम दी आमद दी खबर दे रही है, ओ कीड़ी भी जन्नत विच जावेगी। जनाब जी असहाबे काफ दा कुत्ता, ओ बनी इसराइल दे नबियां दे दर ते बैण वाला कुत्ता, ओ भी जनाब जी क़यामत वाले दिन जन्नत विच जावेगा। ओ मछली जेड़ी सैयदना यूनुस अलैहिस्सलाम नो 40 दिन अपने पेट विच रखा, ओ मछली भी क़यामत वाले दिन जन्नत विच जावेगी, ओ कीड़ी भी जन्नत विच जावेगी। हजरत सैयदना सुलेमान अलैहिस्सलाम दा लश्कर आ रहा है, कीड़ियां अपनी खुट्टां विचों निकल के बाहर जमीन ते फिर रही ने। एक कीड़ी ने आवाज मारी कि कीड़ियों, ओ सुलेमान अलैहिस्सलाम दा लश्कर आ रहा है ते अपनी अपनी खुट्टां विच वड़ जाओ, किधरे मदियां ना जाइए, रौंदियां ना जाइए। कीड़ी बोली, मुफस्सिरीन कराम ने लिखा है कि कई मील का सफर विचों कीड़ी बोली, सैयदना सुलेमान अलैहिस्सलाम अपनी सवारी ते बैठे मुस्कुरा पे। आज साइंस ने बड़ी तरक्की कर ली है, लेकिन जेड़े मकाम और मर्तबे अल्लाह ताला ने आदे नबियां नूं अता फरमाए ने, उत्थे साइंस दी अकल दंग रह जाती है। साइंसदानां नूं आखो कि कीड़ी दी आवाज़ सुन के देखो, नहीं सुन सकते। ये कमाल अल्लाह ताला ने आदे नबियां नूं अता फरमाया है। कीड़ी अपने साथियों नूं खिताब कर रही है कि अपनी अपनी खुड्डां विच चलियां जाओ, सुलेमान अलैहिस्सलाम दा लश्कर आ रहा है, किदे थल्ले रौंदियां ना जाइए। कीड़ी बोली,
کئی میل دا سفر سیدنا سلیمان علیہ السلام مسکرا پہ نال دے پوچھیا، وزیرہ مشیرہ نے پوچھیا کہ سرکار تواڈے مسکران دی وجہ کی ہے؟ فرمایا ہے کہ کیڑی پہ گل کر رہی ہے، کیڑی گل کر رہی ہے۔ آپ نے اپنے قافلے کا لشکر اس کیڑیاں دی بل دی طرف، اس کیڑیاں دی کھوڑ دی طرف رخ کر دیا قافلے دا۔ جدو اس کھوڑ تے پہنچے، سیدنا سلیمان علیہ السلام نے فرمایا کہ کیڑیوں باہر آؤ۔ جتنیاں کیڑیاں آئیاں اللہ دے نبی دی آواز سن کے باہر آ گئی۔ جدو باہر آئیاں ہن ہزاراں دی تعداد نال کیڑیاں نے، کیڑیاں دی کوئی پہچان ہوندی ہے کہ اے فلانی ہے، اے فلاں ہے، اے فلاں ہے۔ سیدنا سلیمان علیہ السلام نے اتوں انگل کیتی کیڑی تے فرمایا تو بولی ہے؟ عرض کیتی یا نبی اللہ میں بولی ہاں۔ فرمایا کی آکھائی؟ کیڑی عرض کر لگی کہ یا نبی اللہ میں اپنیاں نال دیاں کیڑیاں نو کہیا کہ اپنیاں کھڈاں وچ داخل ہو جاؤ، کدھرے سلیمان علیہ السلام دا لشکر آ رہی ہے اور بے خبری دے نال روندیاں نہ جاؤ۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا کہ جڑا نبی ہوندا ہے وہ ایڈا بے خبر نہیں ہوندا۔ جڑا نبی ہوندا ہے انہوں اپنی امت دی خبر ہوندی ہے، بے خبرہ نہیں ہوندا نبی۔ یار کیڑی بولے تو سیدنا سلیمان علیہ السلام کئی میلہ تو سنگا ہونا۔ اسی تے مسجد وچ بیٹھ کے حضور دا ذکر کریے کیا ساڈے آقا امام الانبیاء نہیں سن سکتے؟ حقیقتاً سن سکتے ہیں۔ جدو سیدنا سلیمان علیہ السلام نے انگلی کی تھی وہ کیڑی دوڑی اور سیدنا سلیمان علیہ السلام دی انگلی تے چڑھ گئی۔ آپ نے فرمایا کہ اے کیڑیے اتر جا۔ کیڑی عرض کر دیے یا نبی اللہ میں نہیں اترنا۔ فرمایا کیوں نہیں اترنا؟ کیڑی عرض کر دی ہے یا نبی اللہ جدو قیامت کا دن آنا ہے تسی جنت وچ جاؤ گے۔ یا نبی اللہ میں نہیں اترنی، میرے نال وعدہ کرو مینوں بھی اپنے نال جنت وچ لے کے جاؤ۔ اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام نے فرمایا کہ اے کیڑیے اتر جا، تیرے نال وعدہ کرنا جدو قیامت کا دن آئے گا انسانی شکل وچ تینوں بھی جنت وچ لے کے جاواں گا۔ او کیڑی بھی جنت وچ جاوے گی، او مچھلی جناب جی جنت وچ جاوے گی جن نے سیدنا یونس علیہ السلام نو 40 دن پیٹ وچ رکھا۔ میں کہ او مچھلی کیڑی 40 دن یونس علیہ السلام نو پیٹ وچ رکھے او تے جنت وچ جاوے، اور بی بی آمنہ پاک جنہ 9 مہینے نبیوں دے امام نو پیٹ وچ رکھا او کیوں نہیں جنت وچ جا سکیاں؟ او جنت وچ جاون گے حضور علیہ الصلوۃ والسلام دے والدین ورگے پوری کائنات دے والدین ہیں ہی نہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام دے والد کا نام کیا بلا؟ حضرت عبداللہ۔ گلاں یاد رکھنیاں چاہیے، یہ تک تو پتہ ہوئے بندے۔ حضور دے والد کا نام حضرت عبداللہ، اور حضور علیہ الصلوۃ والسلام دی والدہ کا نام حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبداللہ کتنے پیدا ہوئے؟ مکے پاک دے اندر، اور بی بی آمنہ یہ مدینہ شریف پیدا ہوئی ہیں، یسرب۔ میرے آقا امام الانبیاء نے قدم رکھا تو مدینہ شریف بڑھ گیا۔ حضرت عبداللہ جدو دنیا تے تشریف لے آئے بڑے سونے، اتنا نور، اتنی حسین شکل کہ جیڑا دیکھتا ہے وہ آپ دے چہرے نو تکدا ہی رہ جاتا ہے۔ مکے دیاں گلیاں وچ ہوک پہ گئی کہ عبد المطلب دے گھر ایک بچہ پیدا ہویا ہے، وہ
دے ورگا بچہ پورے مکے وچ کونی، بڑا حسین و جمیل بیٹا۔ ایک دن حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ مکے پاک کی گلی وچ جا رہے ہیں، چوک وچ گزرے تو چوک وچ کوئی چند آدمی کھڑے ہوئے، وہ گلاں کر رہے ہوئے کہ یار حضرت یعقوب علیہ السلام دا بیٹے حضرت یوسف علیہ السلام بڑے سونے، بڑا اللہ تعالیٰ نے حسن عطا فرمایا۔ آپ نے جدو بات سنی آپ دوڑے دوڑے گھر گئے، آپ کہنے لگے کہ آپ پتر عبداللہ میرے نال آ گلی وچ آ، بیٹے دا ہاتھ پکڑا گلی وچ لے کے آ گئے، کہنے لگے اوے مکے والے ایک یوسف علیہ السلام دے مصر دے بڑے خوبصورت آئے، یعقوب دا بیٹا یوسف بڑا حسین و جمیلا، ایک میرا پتر بھی بڑا سونا ہے، اس یوسف ورگا بھی کائنات وچ کوئی نہیں، میرے بیٹے عبداللہ ورگا کائنات وچ حسین و جمیل کوئی نہیں، اگر ہے تے دکھاؤ۔ سارا نے ہاتھ بن لے، کہنے لگے اے عبد المطلب تیرے ورگا تے سونا پتر کسی دا ہے ہی نہیں، حضرت یوسف علیہ السلام بڑے سونے، انہاں ورگا کائنات وچ کوئی نہیں، اور تیرے پتر عبداللہ ورگا کائنات وچ سونا پتر ہے ہی کوئی نہیں، بڑے حسین و جمیل۔ ادھر حضرت بی بی آمنہ پاک رضی اللہ تعالیٰ عنہ مدینہ شریف پیدا ہوئیاں، جب دنیا تے تشریف لے آئیاں تو بڑے حسین و جمیل اللہ تعالیٰ نے بڑا حسن عطا فرمایا۔ مدینہ شریف والے جدوں عورتاں دیکھتیاں نے تو آپ تو چہرہ ہی دیکھتیاں رہ جاتے، بڑی اللہ تعالیٰ نے نورانی صورت عطا فرمائی۔ مکے پاک کے اندر ایک دن حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے والد محترم گلی وچ جا رہے ہیں، تو ایک مکے پاک دی بڑی عالمہ فاضلہ عورت جس کا نام ہے قتیلہ، بڑی عالم فاضل، اس نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ہاتھ پکڑ دیا۔ آپ نے فرمایا کہ کیوں میرا ہاتھ پکڑے؟ وہ کہنے لگی اے عبداللہ تو سونا بڑا ہے تے میں بڑی عالمہ فاضلہ ہاں، میں چاہنی ہاں کہ تو میرے نال نکاح کر لے۔ بڑا لالچ دیتا، ایک روایت اندر میں پڑھا ہے وہ قتیلہ کہنے لگی کہ میں 60 اٹھ سامان دا بھرا ہویا لے کے آواں گی نال، تو میرے نال شادی کر لے۔ آپ نے جناب جی ہاتھ چھڑا لیا، کہنے لگا اے بی بی میں اپنے باپ حضرت عبد المطلب دا بیٹا ہاں، میرے باپ دا سایہ میرے سر تے ہے، میں اپنے باپ دے حکم تو بغیر نظرہ نہیں چکاں گا، جدوں تک میرے باپ مینوں حکم نہیں دیون گے میں قدم نہیں اٹھاواں گا، کیونکہ وہ نیک پتر ہاں، آج کل دے پتراں ورگا تے نہیں آ۔ آپ نے فرمایا کہ میں اپنے باپا تو علاوہ قدم نہیں اٹھاواں گا۔ بڑے بڑے رشتے آئے، بڑے بڑے امیر ترین گھرانیاں دے رشتے آئے، لیکن رشتہ نہ ہویا۔ ادھر حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جوان ہو رہے ہیں مکے پاک کے اندر، اور مدینہ شریف کے اندر بی بی آمنہ جوان ہو رہی ہے۔ مدینہ شریف کے اندر ایک عورت آتی ہے، 8 دنوں تو بعد، ہفتے بعد اس عورت نے آنا، رنگ اس کا کالا اور اکھاں اس دیا نیلیاں، اور ان دیا اکھاں وچ کمال ہے کہ وہ ہتھاں دیا لکیراں دیکھ کے جان لیندی ہے کہ اے بچہ بڑا ہو کے کی بنے گا، انہوں کی مقام ملے گا، اس دید مقدر کس طرح دے ہونے نے۔ وہ جناب جی ایک دن آگئی مدینہ شریف کے اندر اعلان ہو گیا کہ آؤ جناب جی اپنے اپنے بچیاں دے ہاتھ دکھا لو۔ آ رہے نے لوگ جناب جی اپنی بچیاں دے ہاتھ دکھا رہے نے۔ یہ جناب جی نیلی اکھاں والی عورت جناب جی دس رہی ہے کہ تیری دھی دے مقدر اس طرح ہونے نے، تیرے پتر
अंदर वड्डा हो के ऐ बनेगा। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाना जान बीबी आमना दे वालिद हजरत वहब रदियल्लाहु ताला अन्हु, आपने अपनी बेटी बीबी आमना रदियल्लाहु ताला अन्हा आपने उठाया लेके आगे जनाब जी उस औरत दे कोल कहन लगे कि ऐ बीबी ऐ मेरी बेटी दे हाथ दियां लकीरां वेख, पढ़ के दस मेरी बेटी वड्डी हो के की बनेगी, एदा मुकद्दर किस तरह है। जदों वो औरत देखती गई हाथ देखती गई, जदों बीबी आमना दा हाथ देखा, बस हाथ देखा, उस औरत की अखा विच आंसू जारी हो गए, ज़ारो कतार रोन लग पई। हज़रत वहब रज़ियल्लाहु तआला अन्हु आप परेशान हो गए कि पत्नी मेरी धी का नसीब अच्छा नहीं है, क्यों रो रही है। आपने फरमाया कि ऐ बीबी क्या मेरी धी का नसीब अच्छा नहीं है, क्यों रोई है, तेरे रोन की वजह की है। वो कह लगे वहबा कदे कदे गमी नाल आंसू आंदे ने, कदे कदे खुशी दे आंसू आ जांदे ने। ऐ वहबा तेरी बीवी बड़े मुकद्दरा वाली है, बड़िया शाना वाली तेरी बीवी है। आपने फरमाया फिर जल्दी जल्दी दस मेरी बेटी दे हाथ दियां लकीरां की आखदियां ने, मेरी बेटी दा मुकद्दर किस तरह दा है। वो कहन लगी मैं दसनी तो हाँ पर कोई माल दे फिर दसा, गल बड़ी वड्डी है, एवें नहीं दसनिया, कोई माल लगेगा फिर दसांगी। आप मक्के के सरदार है, मदीने शरीफ के सरदार है हजरत वहब बिन अब्दुल मनाफ। आपने फरमाया कि जा तेन दो उठ दिते, दस मेरी बेटी के हाथ की लकीर की आखती है। औरत कहन लगी कि माल थोड़ा है, माल बताओ थोड़ा जिहा, क्योंकि गल बड़ी वड्डी है। आपने फरमाया कि चलो चार उठ हो गए, चार उठ दिते, दस मेरी बेटी के हाथ दियां लकीरां की आखदियां ने। वो कहन लगी नहीं नहीं माल थोड़ा है, गल बड़ी वड्डी है, माल बताओ। आपने फरमाया 5 हो गए, 10 हो गए, फरमाया 20 हो गए। वो औरत कहन लगी ना ना हाले माल थोड़ा है, माल बताओ गल बड़ी वड्डी है। आप कहन लगे क्या बहुत बड़ी बात है। वो कहन लगी पूरी कायनात एक साइड ते रख दी जावे, गल फिर भी बड़ी है। आप फिर मक्के मदीने शरीफ के सरदार आए, आपने फरमाया जा बीबी तेनू 50 उठ दिता, 50 उठ तेरे नावे लाया, 10 मेरी बेटी दे हाथ दियां लकीरां की आखदियां ने। ओ कहन लगी है वहबा तेरी बेटी बड़े मुकद्दरा वाली है, तेरी बेटी बड़िया शाना वाली है, तेरे हाथ दियां लकीरां दसदियां ने। ए बीबी ए तेरी बेटी या आप नबिया बनेगी या इनका बेटा जड़ा होगा वो नबी बनेगा। फिर आप भी कहने लगे कि ऐ वहबा मैं पढ़ा है किताबों के अंदर औरत नबिया नहीं बन सकती, औरत नबी नहीं बन सकती, नबी जदों भी होता है मर्द होता है। कहने लगी वहबा ये जड़ा पुत्र होगा अल्लाह का नबी होगा और कोई आम नबी नहीं होगा। सारी कायनात दियां शाना एक पासे, ये पुत्र का मकाम एक पासे होगा। वक्त गुजरता गया, हजूर के दादा जान आप को बड़े रिश्ते आ रहे, अमीर तरीन घर दे। एक दिन आप बैतुल्लाह काबे शरीफ के सीन विच बैठे ने, अचानक काबे का दरवाजा खुला, काबे का दरवाजा खुला, एक सफेद दाढ़ी वाला हसीनो जमील शक्ल वाला बाबा अंदर निकला। आगे कहने लगा अब्दुल मुतलब उठ उठ खड़ा हो जा और आराम करना छोड़ दे, इंज कर अपने पुत्र अब्दुल्ला की तैयारी कर ले, जा मदीने शरीफ चला जा। वहब बिन अब्दुल मनाफ की बेटी वो
نال اپنے پتر دا نکاح کر دے اسی جناب جی پوری کائنات وچ جوڑی چن کے بنائیے اس جوڑی ورگی پوری کائنات وچ جوڑی ہے ہی کوئی نہیں وہ کہنے لگا حضرت عبد المطلب کہنے لگے کہ بابا جی تسی کون ہو آپ نے فرمایا کہ میں 80,000 نبیاں دا باپ ابراہیم علیہ السلام ہوں آپ نے فرمایا کہ چلو میں چلا تے جانا کیا میں نے رشتہ مل جاوے گا یا انہاں گناہ کر دیتے پھر کی ہوئے گا آپ نے فرمایا کہ اج کر اپنے پتر نو تیار کر کے جانا تیرا کام ہے باقی تو ساڈے تے چھوڑ دے حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ اٹھے گھر آئے بیٹے نے فرمایا کہ پتر سونے کپڑے پا لے ایک حسین و جمیل بیٹا دوسرے سونے کپڑے پا لے خوبصورت بن گئے نال 4 بندے لے مکے وچوں جدو چلن لگے تو لوگ سامنے کھڑے ہو گئے کہنے لگے کہ عبد المطلب کتھے چلنا ہے فرمایا میں اپنے بیٹے دی برات لے کے جا رہی ہوں کہنے لگے کیا آدھی بہو دیکھی ہے تسی انہوں نے کہا کہ دیکھی نہیں ہے وہ کہنے لگے کہ اپنے مکے دے اندر اتنے سردار نے اور امیر ترین رشتے آئے نے تو جڑی تو ویکھی بھی نہیں وہ دے نکاح لین جا رہی ہیں آپ نے فرمایا کہ کمڑیو اے میرے رب دی پسند ہے جلدے چلاندے مدینہ شریف پہنچے حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دروازے تے پہنچے دروازہ جدو کھٹکھٹایا دروازہ کھلا جڑا اندر بابا حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ جدو نظر پہ حضرت عبد المطلب دے چہرے تے کہنے لگا کہ پہنچ پہنے بڑی دیر لاگی تھی حضرت عبد المطلب کہنے لگے دل وچ خیال کیتا کہ نہ بابا میں دیکھا ہویا نہ کوئی میرا واقف تے بابے نے عجیب گل کیتی ہے کہ بڑی دیر لا دیتی نے اندر چلے گئے سی حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ بیٹھ گئے حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ بار بار حضور علیہ السلام دے والد حضرت عبداللہ دے چہرے دی طرف دیکھ دے حضرت عبد المطلب نے فرمایا کہ اے وہبا کی دیکھنا ہے بار بار کہ میرا بیٹا ہے حضرت وہب کہنے لگے کہ نام کیے فرمایا عبداللہ نام ہے میرے بیٹے دا حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے کہ ماشاءاللہ بڑا سونا پتر ہے اور نام بھی سونا ہے اور ماشاءاللہ بڑا حسین و جمیل بیٹا ہے تو اتنی گل ہوئی تو حضرت عبد المطلب نے کہا کہ اے وہب میرے بیٹے ورگا سونا بیٹا ہی کونی اور تیری بیٹی ورگی سونی بیٹی کونی کیوں نہ ہوئے آپ دوستی رشتہ داری کے تاریخ دئیے جب اتنی گل ہوئی تو حضرت وہب کہنے لگے کہ ٹھیک ہے کوئی بات نہیں بالکل اس طرح ٹھیک ہے آپ اس طرح کر لینے آئے حضرت وہب اٹھے اور اپنی بیٹی حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سر تے دوپٹہ کرایا فرمایا آپ اتر تیرا نکاح دیں حضرت عبد المطلب پوچھن لگے کہ جدو پہلی باری کسی دے دروازے تے جائیے 2-3 چکر لگائیے پھر گل بات چلتی ہے پھر پسند وہ گھر آتا ہے دیکھن واسطے پھر جاندے ہیں پھر وہ آتا ہے 3-4 چکر لگتے ہیں پھر کوئی گل لگے چلتی ہے اسی پہلی دفعہ آئے ہیں تسی جناب جی کوئی نہ نہیں کیتی کوئی گل بات ہی نہیں کیتی تسی پہلی مرتبہ ہی ہاں کر دیتی حضرت وہب کہنے لگے اے عبد المطلب جیڑا بابا خانے کعبے وچ تینوں ٹکرا ہے وہ بابا میرے دروازے تے بھی آیا ہے آ کے اس نے کہا ہے کہ اے وہبا مکے پاک وچوں عبد المطلب اپنے بیٹے نو لے کے آ رہی ہے تیری بیٹی دے نکاح واسطے لہذا نہ کری پوری کائنات وچ اس طرح دی جوڑی ہے نکاح ہو گیا چاند دن ہوتے مدینہ شریف رہے پھر واپس مکے پاک آئے چاند دن گزرے دوسرا دن جب شادی تو آیا تو حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ باہر نکلے گلی میں جا رہے ہیں وہ عورت جن نے پہلے آپ دا بازو پکڑا
آپ نے دیکھا تو اس نے منہ پھیر لیا۔ آپ نے فرمایا کہ پہلے تو میری بڑیاں راہاں تکدیاں تے ہن میری طرف دیکھتی بھی نہیں ہے۔ وہ کہن لگی قتیلہ اے عبداللہ میں تیرے حسن دی بھوکھی نہیں آسی، تیری پیشانی میں جیڑا نور مصطفیٰ میں اون دی بھوکھی آسو، میں نو دی طلب ہے، میں بد نصیب خالی رہ گئی اور او نور بی بی آمنہ لٹ کے رہ گئی۔ چاند دن ہوئے حضرت عبداللہ تیار ہو گئے تجارت واسطے مدینہ شریف، قافلہ جاری ہے، تیار ہو گئے، وعدے وعدے کیتے کہ میں چند دنوں تو بعد واپس آ جاواں گا، لیکن بی بی آمنہ دا دل بجھ گیا کہ عبداللہ جڑا جا رہا ہے نا یہ واپس انہیں اس سفر تو نہیں آنا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب جی تیار ہوئے نے، اپنی بیوی نے دل نو سہارا دیتا، فرمایا کہ تو پریشان نہ ہو، ایک مہینہ جان تے لگے گا، ایک واپس آڑ تے لگے گا، ایک مہینہ ہوتے جناب جی تجارت کرنی ہے، پھر جناب جی واپس آ جاؤں گے۔ اپنے باپ کو اجازت لئی جدو چلن لگے، بی بی آمنہ دی آنکھاں وچ آنسو جاری نے، زارو قطار رو دیا نے۔ آپ دا قافلہ چلدا چلاندا مدینہ شریف پہنچا، اتھے جناب جی تجارت کی تھی، جدو قافلہ واپس آن لگا، قافلہ واپس آن لگا، حضرت عبداللہ نے فرمایا کہ قافلے والے تسی چلے گئے، میرے نانکے بھی ایتھے نے، میرے سورے بھی ایتھے نے، میں چند دن اپنے نانکیاں تے رہنا چاہنا، پھر میں تواڈے پیچھے واپس آ جاواں گا۔ ایک قافلہ چلتا چلاتا واپس مکے پہنچا، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے نانکیاں تے رہنے چند دن گزرے، حضرت عبداللہ نو بخار ہو گیا، اتنا سخت بخار کہ جناب جی اسے بخار کے اندر آپ نے دنیا تو پردہ کر لیا، دنیا تو پردہ کر گئے نے۔ حضور علیہ السلام دے نانا جان حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پیغام مکے بھیجا، حضور علیہ السلام دے دادا جان حضرت عبد المطلب نے پیغام بھیجا کہ اے عبد المطلب جڑے بیٹے دیا راہ تو تکنا ہے، جڑے بیٹے دیا انتظارہ تو کرنا ہے، اور واپس کدے نہیں آنا۔ اور ایک پیغام لکھ کے بھیجا کہ میری بیٹی آمنہ نو پیغام دے دے وہ کہ جدیاں راہ تو تکنی ہے، انہیں ہن واپس کدے نہیں آنا۔ قاصد پہنچیا مکہ شریف، جدو قاصد پہنچا پیغام ملا، قیامت ٹوٹ گئی۔ جناب جی حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نو غشی دے دورے پہ رہنے، بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو ہوش آتی ہے، پھر زمین تے گر جاندیاں نے، مکے دیاں عورتاں جناب جی آپ دی تلیاں ملدیاں نے، بڑا جناب جی درد نہ ہوندیاں نے۔ درد کیوں نہ ہوئے؟ شاعر لکھتا ہے ڈر گئے نے دلدار دلا دے تے وطنوں چھک مہارا تے اجڑی بستی نظری آوے، کنڈ کتی جد یارا۔ حضور علیہ السلام دے نانا جان حضرت عبداللہ دے والد ان سارا دن کعبے دے سین وچ بہ کے روندے نے کہ میرا جوان پتر ٹر گیا۔ شہر کہتا ہے قدر اولاد دا ماں پیو جانے کی جانے لوگ بگانے، قدر حسین دا فاطمہ جانے یا جانے حسین دا نانا۔
گھر میں روندیاں نے اور حضور دے دادا جان حضرت عبد المطلب کعبے دے سر وچ بیٹھ کے سارا دن روندے نے۔ ایک دن روندے بیٹھے، کعبے دا دروازہ پھر کھلا، اوہیو بابا سفید داڑھی اور سفید لباس والا کعبے وچ پھر نکلا، آ کے کہنے لگا اے عبد المطلب ہن رونا بند کر دے، رون والے ٹائم ختم ہو گئے نے، ہن خوشیاں دے وقت آ رہے نے۔ آپ نے فرمایا میرا جوان پتر ڈر گیا، فرمایا جا پھر پتر دی نشانی آندی پئی ہے، جا پھر پتر دی نشانی پہ آندی ہے۔ ہن حضور علیہ السلام دی آمد دا وقت ہو رہی ہے۔ آپ نے فرمایا کہ جا اسی تیرے بیٹے دی نشانی عطا کر دیتی ہے۔ آپ خوشی خوشی اٹھے، گھر آئے کہ میں بی بی آمنہ کو پیغام دیواں کہ اللہ تعالیٰ نے بیٹا عطا فرمایا ہے۔ آپ جدوں گھر آئے تو دیکھا کہ حضرت آمنہ ہستیاں اندروں باہر نکل رہی ہیں۔ جدو بیٹی دا چہرہ دیکھا فرمایا کہ اے بیٹی آمنہ، پہلے میں جدو ہی آنا تو روندی پھرتی ہونی ہے اور آج تیرے چہرے تے مسکراہٹ ہے۔ فرمایا عرض کیتی کہ ابو جان بابا حضور جیڑا پیغام تسی میں نو دین آ رہے نے اس پیغام دا میں نو پہلے پتہ چل چکا ہے۔ حضرت بی بی آمنہ کہندیاں نے کہ اے ابا جان جدو دا جناب جی میرے پیٹ دے اندر اے نور آیا ہے، ادو دی جناب جی جدو میں اپنی سہیلیاں دے نال باہر نکلنی ہاں، میں اپنا جناب جی جتھے پیر رکھنی ہاں او پتھر جناب جی موم ہو جاندے نے، جتھے میرا قدم رکھا جاندہ ہے اتھے جناب جی موم ہو جاندے نے۔ میں ایک دن پریشان ہوئی، پتھراں وچ آواز آئی کہ اے آمنہ پریشان نہ ہو، اس جڑا آن والا ہے انہوں آ لین دے، انہوں دیکھ کے وڈے وڈے موم ہو جان گے۔ شاعر کہتا کملی والے دراوا تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا، کملی والے دراوا تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا، اندے رتبے نو بندیاں تے مننا اسی او سونا پتھرا نو کلمے پڑھاؤں گیا۔ اللہ تعالیٰ حاضر قبول فرمائے، آمین و آمین۔